امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایہہ کہیا ہے کہ ایران نال تفصیلی مذاکرات ہن وی جاری نیں۔ اوہناں خبردار کیتا کہ جے مذاکرات کامیاب نہ ہوئے تاں امریکہ دوبارہ بڑے وڈے پیمانے اتے جیہڑا اوہ فوجی کارروائی شروع کر دے گا۔ اسرائیلی خبر رساں ادارے ایکسیوس نوں دتے گئے انٹرویو چ ٹرمپ نے کہیا کہ جی ثالثاں دی درخواست اتے ایران نال گل بات تے سفارتکاری نوں اک ہور موقع دتا گیا ہے۔ البتہ اوہناں واضح کیتا کہ مذاکرات لئی بہت لما وقت نہیں دتا جائے گا۔ اوہناں کہیا کہ جے مذاکرات وچ کوئی خاطر خواہ پیش رفت نہ ہوئی تاں امریکہ جیہڑا ہے اوہ فوراً اک وڈے پیمانے تے فوجی آپریشن ول واپس جا سکدا ہے۔ ڈونلڈ ٹرمپ دے مطابق ثالثاں دی درخواست اتے اوہناں جمعے والے دن ایران اتے حملے روکن دا فیصلہ کیتا سی تے مذاکرات دا موقع جیہڑا ہے اوہ دین دی جیہڑا ہے اوہناں کوشش کیتی ہے۔ ایہدے نال ہی امریکی صدر نے مشی گن روانہ ہو رہے سن۔ اس روانگی دے دوران ایئر فورس ون وچ میڈیا نال گفتگو کردے ہوئے کہیا کہ ایران دے منجمد اثاثیاں نوں جہازاں نوں پہنچن والے نقصان دے ازالے دے طور تے جیہڑا ہے اوہ استعمال کیتا جائے گا۔ اوہناں دعویٰ کیتا کہ اسی وینزویلا توں ارباں ڈالر حاصل کیتے، ایران دے معاملے وچ وی ایہو جیہا ہی ہووے گا۔ وینزویلا وچ آپریشن دی لاگت کئی گنا پوری ہو چکی ہے تے ایران دے نال وی ایہی نتیجہ نکلے گا۔ صدر ٹرمپ نے ایہہ وی کہیا کہ امریکہ ایہہ معلوم کرے گا کہ روس نے ایران نوں خلیج وچ موجود امریکی فوجی اڈیاں دی سیٹلائٹ تصویراں فراہم کیتیاں سن یا نہیں۔ اوہناں دے مطابق اوہ اس معاملے اتے روسی صدر ولادیمیر پیوٹن نال خود گل کرن گے۔ ٹرمپ نے کہیا کہ جے ایہہ ہویا وی تے ہووے تاں اس دا کوئی خاص اثر، اگر ایہہ ہویا وی تاں ایہدا کوئی خاص اثر جیہڑا ہے اوہ نہیں پیا۔ آخر وچ اوہناں دا ایہہ کہنا سی کہ اوہناں نوں نہیں لگدا کہ روس نے اس طرح دا کوئی مدد کیتی ہوئے گی، خاص طور اتے اعلیٰ سطح اتے تے بالکل وی نہیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے نال ایہہ وی دعویٰ کیتا کہ امریکہ نے ایران دی بحریہ، فضائیہ، فوجی تے فضائی دفاعی اسلحے نوں جیہڑا ہے اوہ تباہ کر دتا ہے۔ ریاست مشی گن وچ جنرل موٹرز دی ٹیسٹ سائٹ اتے خطاب کردے ہوئے صدر ٹرمپ نے کہیا کہ امریکہ نے ایران دی ڈرون تے میزائل بنان والی صلاحیت جیہڑا ہے اوہنوں شدید نقصان پہنچایا ہے۔ اوہناں دے مطابق ایران دے ڈرون ہن پہلے دے مقابلے صرف 7% رفتار نال تیار ہو رہے نیں۔ صدر ٹرمپ نے کہیا کہ اس ویلے ایران معاہدے لئی امریکہ نال گل بات کر رہیا ہے، پر جے امریکہ سخت موقف نہ اپناندا تے ایہہ مذاکرات سرے توں ہوندے ہی نہ۔ صدر ٹرمپ نے کہیا کہ ایران گزشتہ جیہڑا ہے اوہ 47 تا 50 ورھیاں جیہڑا ہے تقریباً مشرق وسطیٰ وچ اپنا اثر و رسوخ ودھان تے زور آزمائی کردا آ رہیا ہے۔ اوہناں ایہہ دسیا کہ سابق امریکی صدر باراک اوباما دا خیال سی کہ ایران نوں رعایتاں دے کے منایا جا سکدا ہے، پر ایہہ ممکن نہیں۔ ٹرمپ دے لفظاں وچ، تسی اوہناں نوں رشوت نہیں دے سکدے، تسی اوہناں نوں مار سکدے ہو تے امریکہ اوہناں اتے پوری شدت نال وار کر رہیا ہے۔ آخر وچ امریکی صدر دا ایہہ کہنا سی کہ ہن ویکھدے ہاں کہ اگے کی ہوندا ہے۔ اس ویلے ایران نال بہت دوستانہ ماحول وچ جیہڑا ساڈی گل بات ہو رہی ہے۔ دوجے پاسے امریکی حکام دا ایہہ کہنا ہے کہ ایران اتے لائیاں گئیاں معاشی پابندیاں تے مالی دباؤ ممکنہ طور اتے فوجی حملیاں نالوں زیادہ مؤثر ثابت ہو رہے ہن۔ امریکی نشریاتی ادارے دی رپورٹ دے مطابق واشنگٹن دا ایہہ خیال ہے کہ معاشی دباؤ تہران نوں مذاکرات دی میز اتے لے آؤن وچ اہم کردار ادا کر سکدا ہے۔ رپورٹ وچ امریکی انتظامیہ دے سینئر حکام دے حوالے نال ایہہ کہیا گیا کہ انٹیلیجنس اطلاعات دے مطابق ایران نوں پٹرول دی کمی، بینکاں چوں وڈے پیمانے اتے رقم کڈھوائے جان دے خدشیاں تے اپنے جنگجوآں نوں ادائیگیاں کرن وچ مشکلات دا سامنا ہو سکدا ہے۔ حکام دے مطابق امریکی پابندیاں تے بحری ناکہ بندی نے ایران اتے مالی دباؤ جیہڑا ہے اوہ مزید ودھا دتا ہے۔ اک امریکی عہدیدار نے دعویٰ کیتا ہے کہ ایران نوں امریکی محکمہ جنگ نالوں زیادہ جیہڑا ہے اوہ ڈر امریکی محکمہ خزانہ توں ہے۔ تاہم اوہناں ایہہ وی تسلیم کیتا ہے کہ صرف معاشی دباؤ دے ذریعے ایران نوں کسے معاہدے لئی راضی کرن وچ مکمل فوجی کارروائی دے مقابلے وچ زیادہ وقت لگ سکدا ہے۔ رپورٹ دے مطابق بیرون ملک موجود ایران دے منجمد اثاثیاں تک رسائی تے معاشی پابندیاں وچ نرمی ہن وی مذاکرات دا جیہڑا ہے اوہ بنیادی نقطہ بنے ہوئے نیں۔ ایہہ معاملے اتے امریکہ تے ایران وچ جاری گل بات وچ مرکزی اہمیت ایہہ معاملات جیہڑا رکھدے نیں، جنہاں دا مقصد حالیہ جنگی وقفے نوں مستقل جنگ بندی چ بدلنا ہے۔ ایران نے وی ایہہ انکشاف کیتا ہے کہ ثالثاں دی موجودگی چ امریکہ نال ہون والے مذاکرات دے دوران پیش کیتیاں گئیاں امریکی تجاویز نوں مسترد کر دتا گیا، جس توں بعد امریکی وفد گل بات جیہڑا ہے ادھ وچ چھوڑ کے واپس روانہ ہو گیا سی۔ ایران دے نائب وزیر خارجہ کاظم غریب آبادی نے اپنے بیان وچ دسیا کہ مذاکرات دا آغاز اسلام آباد وچ ہویا، جتھے امریکی وفد نے اک ایسا منصوبہ پیش کیتا جس وچ ایران لئی ناقابل قبول شرطاں شامل سن۔ اوہناں دا کہنا سی کہ تہران نے ایہہ مطالبے فوراً رد کر دتے، کیوں جو ایہہ ایران دے بنیادی موقف دے خلاف سن۔ غریب آبادی دے مطابق امریکی وفد نے پہلے ایہہ واضح کر دتا سی کہ جے اوہناں دیاں تجاویز منظور نہ کیتے گئے تاں مذاکرات نوں ناکام سمجھا جائے گا۔ اوہناں آکھیا کہ آخر کار ایہی ہویا۔ امریکی نمائندے مذاکرات ختم کر کے واپس روانہ ہو گئے، جدوں کہ ایرانی وفد نے نہ اوہناں نوں روکن دی کوشش کیتی اور نہ ہی گل بات جاری رکھن دی جیہڑا ہے کوئی درخواست کیتی گئی۔ اوہناں نے کہیا کہ ایران نے پورے مذاکرات دے دوران اپنے سفارتی پالیسی اتے ڈٹ کے قائم رہندیاں اپنی عزت نفس تے قومی مفاداں اتے کوئی سمجھوتہ نہیں کیتا تے ایہہ گل ایران دی باوقار سفارتکاری دی عکاسی کردی اے۔ نائب وزیر خارجہ نے آبنائے ہرمز دی صورتحال بارے وی گل کردے ہوئے ایہہ دسیا کہ بعد وچ عمان وچ جیہڑا اے رابطے ہوئے اور انہاں دے مطابق عمانی حکام نے تجویز دتی کہ جہازاں دی آمد و رفت لئی کھولیا گیا جنوبی رستہ عارضی طور تے کھلیا رکھیا جاوے، پر ایران نے ایہہ تجویز مسترد کر دتی سی۔ انہاں واضح کیتا کہ ایران دا موقف شروع توں اکو ہی اے تے اوہ کسے ایسے منصوبے یا تجویز نوں قبول نہیں کرے گا جو اوہدے اصولی موقف دے خلاف ہوئے گی۔ انہاں دے بقول آبنائے ہرمز بند رکھن بارے ایران دی پالیسی بدستور برقرار اے تے اس وچ کسے قسم دی کوئی تبدیلی حالیں تک جیہڑا اے اوہ نہیں آئی۔ اوہدے علاوہ ایران دے وزیر خارجہ عباس عراقچی نے آبنائے ہرمز دی سیکیورٹی تے خطے وچ تازہ ترین صورتحال بارے سعودی عرب تے عمان دے وزرائے خارجہ نال الگ الگ ٹیلی فونک رابطہ وی کیتا اے۔ ایرانی وزارت خارجہ دے مطابق گل بات دے دوران علاقائی استحکام، دو طرفہ تعلقات تے سفارتی تعاون نوں مزید مضبوط کرن دے بارے تبادلہ خیال کیتا گیا۔ ایرانی وزارت خارجہ ولوں جاری بیان دے مطابق عباس عراقچی نے سعودی وزیر خارجہ شہزادہ فیصل بن فرحان تے عمان دے وزیر خارجہ نال گفتگو کردے ہوئے خطے چ امن تے استحکام برقرار رکھن لئی مشترکہ سفارتی کوششاں نوں مزید مؤثر بنان تے وی زور دتا۔ بیان وچ ایہہ کہیا گیا کہ دوواں رابطیاں دے دوران دو طرفہ تعلقات دے نال نال مشرق وسطیٰ دی موجودہ صورتحال، آبنائے ہرمز دی سیکیورٹی، خطے وچ ہون والے تازہ پیش رفت جیہڑے ہو رہے نیں، اوہدے اتے وی تفصیلی گل بات ہوئی۔ ایرانی وزارت خارجہ نے اس موقع اتے جیہڑا اے اوہ خطے وچ استحکام برقرار رکھن تے باہمی تعاون نوں فروغ دین دی اہمیت اتے جیہڑا اے اوہدے تے زور دتا اور موجودہ حالات دی سفارتی رابطیاں دا مسلسل جاری رہنا انہاں کہیا کہ بے حد ضروری اے۔ ایہہ رابطہ اس وقت وچ سامنے آ رہے نیں، تہانوں پتہ اے کہ جدوں سعودی عرب نے دعویٰ کیتا سی کہ عراق وچ ایران نال منسلک گروہاں ولوں داغے گئے ڈرون جیہڑا اے اوہ اسی گرا دتے نیں۔ اس پیش رفت توں بعد خلیجی خطے دی سیکیورٹی تے آبنائے ہرمز وچ آمد و رفت دا معاملہ اک واری فیر عالمی توجہ دا جیہڑا اے اوہ مرکز بنیا ہویا اے اور دسیا جا رہیا اے کہ ایران، سعودی عرب تے عمان وچ جاری سفارتی رابطے خطے وچ کشیدگی گھٹان تے اہم بحری رستیاں دی سلامتی یقینی بنان دیاں کوششاں دا جیہڑا اک بڑا اہم جیہڑا اے اوہ حصہ سمجھیا جا رہیا اے۔ اچھا، امریکہ جیہڑا اے اوہ ہون والے اک نویں سروے دے مطابق ایران نال جیہڑی ایہہ جاری جنگ اے، اوہدے واسطے عوامی حمایت مزید کم ہو گئی اے اور ہن صرف ترے جیہڑے اوہدے چوں اک امریکی جنگ دی حمایت کر رہیا اے۔ برطانوی خبر رساں ادارہ جیہڑا اے رائٹرز تے عالمی مارکیٹ ریسرچ کمپنی ایپسوس دے مشترکہ سروے وچ شامل زیادہ تر جیہڑے بندے سن، انہاں دا کہنا سی کہ جی صدر ڈونلڈ ٹرمپ ہن تک ایہہ واضح نہیں کر سکے کہ امریکہ اس جنگ وچ کیوں شامل ہویا تے ایہدے مقاصد کی نیں۔ رائٹرز تے ایپسوس دی جانب توں جمعے توں اتوار تک کیتے گئے اس آن لائن سروے وچ تقریباً 1246 امریکی بالغ افراد دی رائے لئی گئی۔ نتائج دے مطابق صرف جیہڑا اے اوہ 33% امریکی ایران دے خلاف جنگ دی حمایت کر رہے نیں، جو اس تنازعے دے آغاز دے بعد سب توں کم سطح اے۔ دوجے پاسے صدر ٹرمپ دی مجموعی عوامی مقبولیت وچ معمولی اضافہ ویکھیا جا رہیا اے اور انہاں دی جیہڑا اے منظوری دی جیہڑی شرح اے اوہ 37% تک پہنچ گئی اے، جو گزشتہ ماہ دے مقابلے وچ 3% ودھ اے۔ سروے دے مطابق 69% امریکیاں، جنہاں وچ تقریباً 40% ریپبلکن ووٹرز وی شامل نیں، انہاں دا کہنا اے کہ صدر ٹرمپ نے ایران وچ جیہڑا اے اوہ امریکی فوجی کارروائی دے مقاصد واضح انداز وچ بیان نہیں کیتے۔ صدر ٹرمپ نے جنگ دے حوالے نال مختلف مواقع تے مختلف اہداف بیان کیتے نیں۔ کدے انہاں نے کہیا کہ امریکہ ایرانی عوام دی مدد کرنا چاہندا اے تاکہ اوہ اپنی قیادت نوں تبدیل کرن، کدے ایران دے بیلسٹک میزائل پروگرام نوں ختم کرن دی گل بات ہوئی، جدوں کہ بعض موقع تے انہاں نے ایران نوں جوہری ہتھیار حاصل کرن توں روکن نوں جیہڑا اے اوہ بنیادی مقصد قرار دتا۔ وائٹ ہاؤس دی ترجمان اولیویا ولز نے سروے دے نتائج اتے رد عمل دیندے ہوئے کہیا کہ صدر ٹرمپ جیہڑا اے اوہ تبدیل ہوندے جیہڑے رائے عامہ دے سروے ویکھ کے فیصلے نہیں کردے۔ انہاں دا کہنا اے کہ امریکی عوام لئی سب توں اہم گل ایہہ اے کہ انہاں کول ایسا کمانڈر ان چیف موجود اے جو کہ انہاں دی حفاظت تے جرأت مندانہ فیصلے کرے۔ انہاں نے مزید کہیا کہ صدر ٹرمپ ایران نوں کدے وی جوہری ہتھیار حاصل نہیں کرن دیے گا۔ امریکہ وچ ہون والے اک نویں سروے دے مطابق ایران دے نال جاری جنگ لئی عوامی حمایت مزید گھٹ گئی اے تے ہن صرف ایہہ جیہڑا اے تن وچوں اک امریکی اس جنگ دی حمایت کردا اے۔ ایہہ سارا معاملہ جیہڑا اے ویکھن نوں سانوں ملیا اے۔